دل وچ مقام سونے نبی دا، دل وچ مقام سونے نبی دا، دل وچ مقام سونے نبی دا، دل وچ مقام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا، دل وچ مقام بھیجے خدا خود درود و سلام، خدمت دے اندر جبریل آیا، خدمت دے اندر جبریل آیا، فلکاں تے پیارے نوں رب نے بلایا، فلکاں تے پیارے نوں رب نے بلایا، اور رب دا حبیب سب نوں وکھایا، اور رب دا حبیب سب نوں وکھایا، خیر البشر دا اونچا مقام سونے نبی دا، دل وچ مقام سونے نبی دا، دل وچ مقام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا، دل وچ مقام آدم تو عیسیٰ سارے پیغمبر، آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصیٰ دے اندر، پیچھے کھڑے نے اقصیٰ دے اندر، من لئی امامت اللہ اکبر، من لئی امامت اللہ اکبر، نبیاں دے صف دا، نبیاں دے صف دا چنیا امام، نبیاں دے صف دا چنیا امام سونے نبی دا، دل وچ مقام سونے نبی دا، دل وچ مقام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا، دل وچ مقام رب دے حکم نال چن توڑ وکھایا، رب دے حکم نال چن توڑ وکھایا، پتھراں نوں سونے نے کلمہ پڑھایا، رب دے حکم نال چن توڑ وکھایا، پتھراں نوں سونے نے کلمہ پڑھایا، پانی دا برتن، پانی دا برتن چشمہ بنایا، او ساقی پلاوے کوثر دا جام سونے نبی دا، سونے نبی دا،